بارشاں برسان والا اک ہور سسٹم پاکستان وچ داخل ہون لئی تیار۔ کراچی وچ اج شام یا رات نوں گرج چمک دے نال بادل وسن دا امکان۔ 24 گھنٹیاں دوران راولپنڈی تے اسلام آباد وچ وقفے وقفے نال بارش، نشیبی علاقے زیرآب۔ گلیاں پانی نال بھر گئیاں، نالہ لئی وچ پانی دی سطح بلند ہون لگ پئی۔ پچھلے دیہاڑے مصریال روڈ تے نالے وچ ڈبن والے 7 سالہ بچے دی لاش لبھ گئی۔ مری وچ لینڈ سلائیڈنگ، پشاور، ایبٹ آباد تے گردونواح وچ موسلادھار بارش نال کئی علاقے زیرآب۔ مظفرآباد تے گردونواح وچ دوجے دیہاڑے وی بارش، ندی نالیاں وچ طغیانی۔ پنڈ دادن خان وچ دو لڑکے برساتی پانی وچ ڈب گئے۔ اندرون سندھ دے مختلف علاقیاں وچ بدل وسے، آسمانی بجلی ڈگن نال تن افراد جاں بحق، تن زخمی ہو گئے۔ براڈ پیک حادثے وچ لاپتہ کوہ پیماواں دی تلاش لئی ریسکیو آپریشن دا دوجا دیہاڑ۔ پاکستانی کوہ پیما سرباز خان تے شہزاد سمیت بین الاقوامی کوہ پیما وی ریسکیو آپریشن مشن وچ شریک۔ ریسکیو ٹیماں ڈرون دی مدد نال لاپتہ کوہ پیماواں دی تلاش وچ مصروف۔ پچھلے دیہاڑے عمانی، امریکی خاتون تے اک نیپالی کوہ پیما دیاں لاشاں ملیاں۔ سکردو منتقل، پنج نیپالی، اک پاکستانی تے اک چینی کوہ پیما تاحال لاپتہ۔ لاپتہ کوہ پیماواں وچ نیپالی ریکارڈ یافتہ کوہ پیما نمس تے پاکستانی کوہ پیما سہیل سخی وی شامل۔ امریکی صدر ٹرمپ دا ایران اتے وڈے حملیاں دا حکم۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دا دعویٰ۔ رپورٹ دے مطابق حملیاں دا مقصد ایران نوں مذاکرات دی میز اتے لیانا ہے۔ نویں حملے ہفتے دے آخر وچ شروع ہونگے، کجھ روز جاری رہ سکدے نیں۔ ایران اتے حملے امریکہ تے اسرائیل مشترکہ طور اتے کرنگے۔ امریکی صدر ٹرمپ دا کابینہ نال خطاب، آکھیا ایرانی مینوں اشتعال دیوا رہے نیں، اعتماد کمزور ہو رہیا ہے کہ ایران نال ڈیل ممکن ہے۔ ایران اتے سخت حملیاں دی منصوبہ بندی کر رہے ہاں۔ ٹرمپ دا اک وار فیر پاک بھارت جنگ دا تذکرہ، آکھیا جنگ وچ 11 طیارے مار سٹے گئے۔ حملہ ہویا تے عرب ممالک تے اسرائیل وچ توانائی ڈھانچے نوں نشانہ بنایا جاوے گا۔ ایران نے امریکہ تے اسرائیل نوں خبردار کر دتا، آکھیا سعودی عرب، یو اے ای، قطر تے کویت وچ اہداف میزائلاں دی رینج وچ نیں۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی فوج دے کول صلاحیت وی ہے تے ارادہ وی۔ جامع منصوبہ بندی تیار ہے۔ کمانڈر خاتم الانبیاء بریگیڈیئر جنرل علی نے آکھیا جارحیت کر کے نسن دا دور ختم ہو چکیا، ہن نتائج بھگتنا ہونگے۔ غلط اندازے لا کے کیتی جان والی کسے وی کارروائی دا سامنا کرنا ہووے گا۔ گڈ گورننس لئی کجھ کرنا پئے گا۔ گڈ گورننس دے بغیر ملک دے معاملات حل نہیں ہو سکدے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی نیوز بریفنگ، آکھیا وزیر داخلہ محسن نقوی دا بیان انہاں دی ذاتی رائے ہے، اوہدے اتے گل نہیں کراں گا۔ نویں صوبیاں یا انتظامی یونٹس دا فیصلہ اسی نہیں، عوام نے کرنا ہے۔ مولانا فضل الرحمان دے بیان اتے ردعمل وچ آکھیا شہدا توں متعلق مولانا نے جو گل کیتی اوہ ناقابل فہم ہے۔ شہدا پاکستان دی افواج دی ریڑھ دی ہڈی نیں۔ آزاد کشمیر الیکشن دا دوجا مرحلہ، انتخابی مہم ختم۔ مظفرآباد ڈویژن دے نو تے مہاجرین دے 12 حلقیاں وچ پولنگ کل شیڈول۔ ایل اے 25 توں 45 دے حلقے شامل۔ راولپنڈی، اسلام آباد وچ مہاجرین دی تن نشستاں اتے وی پولنگ کل ہووے گی۔ پولنگ سٹیشن اتے سارے انتظامات مکمل، عملہ تعینات لئی تیار۔ حساس انتخاباتی مواد، عملے دے سپرد، بیلٹ پیپرز تے سرکاری ریکارڈ فراہم۔ پولیس سیکیورٹی وچ پولنگ سامان دی ترسیل دا عمل جاری۔ 1 اگست 1990 مقبوضہ جموں کشمیر دی تاریخ دا سیاہ ترین دن۔ سانحہ پچن نوں 35 سال مکمل۔ بارہمولہ سرینگر شاہراہ تے پچن قصبے دا سانحہ شاہراہ اتے خون نال لکھے گئے عہد تے مزاحمت دے اچل عزم دا ثبوت ہے۔ 1 اگست 1990 دے روز بھارتی فوج دی بلا اشتعال فائرنگ نال متعدد نہتے کشمیری شہری شہید تے کئی شدید زخمی ہوئے۔ عوام نوں خوفزدہ کر کے خاموش کرن دی بھارتی کوشش ناکام ہو گئی تے اس سانحے نے کشمیریاں دے حوصلے ہور مضبوط کر دتے۔ تے دورہ ویسٹ انڈیز وچ موجود قومی ٹیسٹ سکواڈ پریکٹس سیشن، کھڈاریاں نے بیٹنگ تے بولنگ سیشن وچ حصہ لتا۔ سیریز دا دوجا ٹیسٹ کل توں شروع ہووے گا۔